ہاں جناب، تہانوں اج اک نا نویں چیز وکھا لگا۔ ساڈے پنڈ میانہ چک وچ اک موٹر وے بنی گئی تے اوہدا انٹرچینج تیار ہو رہیا اے، روڈ شوڈ تے اوہ وکھانے آں جناب۔ مینوں غصہ نا جیہڑا، مینوں جیہڑا غصہ چڑھدا، پتہ میں اپنا غصہ نوں قابو نہیں کر سکدا۔ بننے تے بہہ جی نا، جیہڑے بننے تے پیا، کے گل ہوئی پیا۔ السلام علیکم۔ ہاں جناب، کے حال چال اے؟ ٹھیک ہو؟ ہاں جناب، اج دی ویڈیو کرنے آں شروع۔ صبح صبح دے ٹائم تقریباً 6:30 دا۔ تے باہر جا رہے آں۔ تے بندے صبح صبح گھاہ وڈھ رہے نیں۔ او وڈھ لے، وڈھ لے، منہ تے آن بیٹھے آں ایتھے صبح صبح۔ صبح دا جناب اے نظارہ ویکھو۔ اے سوہنی ہوا شا چل رہی اے جناب، بڑا ماحول بنیا اے۔ تے اسی ہن کدھرے کم جا رہے آں تے اوہ وکھانے آں تہانوں کیہڑے کم جا رہے آں اسی۔ چل، چل، چل۔ کتھے آ گڈی؟ او سکول ایدھر ای۔ چل، چل، وڑ، وڑ وچ نوں۔ ہاں جی، اے جناب بابے ہوری جا رہے نیں ساڈے۔ کدھر بابا جی؟ سناؤ، صبح صبح نکلے ہو اج؟ ہاں۔ کدھر جا رہے ہو؟ مسجد گیا۔ ہیں؟ مسجد۔ او مسجد ایدھر اے، تے جھوٹ بولدے ہو۔ میں پڑھ کے آیا۔ اچھا، اڈ دیا کرو، تسی پڑھا کے آئے ہو، مینوں پتہ۔ او چلیے۔ ہاں جی، اسی جناب ہن دوویں بھرا جا رہے آں۔ میں جا رہے آں۔ ہاں، کتھے جا رہے آں شاہ جی؟ پتھر لین۔ او نہیں، دسی دا تے نہیں نا پہلے کتھے چلے۔ گھر آ۔ ہاں۔ ہاں جی، ہن جناب اے نا شاہ نا جواب دے چھڑیا، آہندے نے میں نہیں جانا، توں کلا جا۔ ایتھے آ کے آکڑ کے بہہ رہے جی۔ ہاں شاہ جی، آکھو منت کرو سو نال جائے کے۔ جا کے نال ہوئے، انج نہ کر۔ اے بس جواب دے بیٹھا، پورا بے ایمان بندہ۔ صحیح گل، ویکھ لیندا تے جے کدے شہر جانا وے نال آ جاندا، تے جے سمجھا کدے پٹھے شٹھے لین چلے نے تے ساڈے اوسے ٹائم۔ انج نہ کریا کرو شاہ جی، جاؤ۔ چلی آ جاؤ، چلی آ جاؤ۔ جاؤ نا۔ ہاں جی، اوہنے جناب کون جواب دے چھڑے۔ سوا اج فل ہو کے آئی اے، چیک کرو۔ ہاں جی، اج جناب موسم بڑا کمال دا بنیا۔ سوہنا موسم تے سوہنی ہوا چل رہی اے، منجیاں وی ماشاءاللہ سوہنیاں نیں۔ ہاں جی، ساڈے پنڈ دا نظارہ اے تے ایہہ ساڈا راہ اے۔ راہ تے اسی پٹھے وڈھن جانا۔ جناب، اگے اک بندہ رکھیا آ تے اوہ پٹھے شٹھے وڈھ سٹدا آ تے ہن باہر آپ ای وڈھنے پینے نیں تے کونی مشکل پئے وڈھنے نیں۔ ہاں، پٹھے تے فیر وڈھنے نیں، اسی کے کرنا ویہلے رہ کے۔ ہاں جی، اگے چاچا غلام حسین آ رہے، نال میاں خالد صاحب آ رہے نیں۔ ہاں جی بابا جی، کدھر ٹر پئے ہو؟ ٹرنا کی، اس کار آئے کہ مگر وڈھنے آئے۔ کتھوں؟ ہاں جی، اسی وی جناب گھاہ وڈھن چلے آں، پٹھے مک گئے نیں۔ او گھاہ ہی وڈھنا۔ گھاہ ہی جیہڑا ساڈے پانی کھڑے آئی۔ اے بنیاں دے گھاہ ہی گھاہ چاچا، جیہڑے بنے تے بہہ جی نا، جیہڑے بنے تے۔ پیا، کے گل ہوئی پیا کا۔ آہ دسدا۔ صحیح اے۔ میں اوتھے کل چاچا وی آئیں یار، اک پورا ڈرا چھڑدا بندے نوں، انج دی گل کر چھڑدا۔ اوتھے نا۔ اچھا۔ ڈگیا اوتھے میں شامی او۔ ہاں جناب، پٹھے شٹھے وڈھ چھڑے نیں تے اک پھیرا چاچے ہوراں نوں میں دتا لد کے، میں کہیا تسی سٹ کے آؤ تے فیر آ کے دوجا پھیرا لے چلنے، صحیح۔ چھڈ دے توں۔ اک پھیرا چاچے ہوراں نوں دتا لد کے۔ اچھا، اچھا، کی ہویا؟ لد کے بڑا کم کیتا اے۔ چاچے ہوراں نوں پٹھے دے لد کے دینے وڈھ کے، بڑا بھت ماریا ای۔ چلو نا، سٹ کے آ جانا، سٹ کے اوتھے جلدی آ جاؤ۔ کم کیتا بڑا وا، چاچے ہوراں نوں دتے نے لد کے اک پھیرا۔ چلو، چلو، سٹ کے جلدی آؤ پر۔ او جلدی، گھاہ دا واہنا وڈھنا وچ ہی اے۔ گھاہ دا واہنا وڈھنا اے۔ ہاں۔ چاچے ہوری وی ایہہ گرم ہی ہوئے نا یار، بندہ کے کرے ایہناں نوں۔ او جلدی جاؤ، منہ دھیان چاہیدا چاچا۔ گھاہ دا واہنا وڈھو جا کے کہ۔ ہور کنے وڈھنا؟ تسی میں ہی وڈھنا، ہور کنے وڈھنا؟ ہاں جناب، چاچا وی گرم اے، چاچے دیاں گولیاں وی گرم نیں۔ ہاں جی، ہور جناب پٹھیاں دا بڑا سیاپا پے گیا۔ پٹھے عوام دے ٹوٹلی مارے گئے نیں، ساڈے اپنے 2 کلے پٹھے مارے گئے نیں۔ تے ہن ایہہ 20 کو ہے نیں کھڑے بس۔ تے اگے تھوڑا پہلاں وڈھ وڈھ کے گزارا کرنا اے۔ تے ہور بندے گھاہ شاہ وڈھ رہے نیں، سارے ٹوٹلی بندے گھاہ وڈھ رہے نیں ایتھے۔ تے پٹھیاں والا تاں کوئی نام و نشان ای نہیں اے ایدھر توڑ تک۔ ہاں جناب، بارشاں the record اے، اس واری بہت زیادہ بارش ہوئی اے۔ تے جے بارش نوں ویکھیے، اک سائیڈ منجی ویکھیے، فیر تے آکھیے تاں بارش ٹھیک ہوئی اے، ٹھیک اے، کیوں اساں جدوں دی منجی لگی اے نا، تے روز بارش ہو جاندی اے، تے پانی شانی کھڑیا جناب اودوں دا۔ تے دوسرے پلے پٹھے ویکھیے نا، تے اودھروں نقصان ہو گیا پٹھیاں دا۔ ہاں جی، اودوں دے عوام یب چلی اے تے اوس حساب دے گھاہ وڈھ وڈھ کے۔ تے بہرحال اسی آکھنے آں چلو ٹھیک ہو گیا، بارش ہو گئی اے۔ تے کیوں اسی جدوں منجی لانے آں نا، تے ساڈا پیٹر سارا دن، تقریباً 3 مہینے ساڈا پیٹر چلدا اے۔ تے ہن جناب جدوں دی منجی لائی اے، الحمدللہ اک دن پیٹر نہیں چلایا۔ تے ہن پر پانی گھٹ ہو گیا اے۔ تے سمجھ لو چلانا پے جانا دیہاڑے توں، ہن پیٹر شروع ہو جانا جے بارش نہ ہوئی تے۔ تے پٹھے تے مارے گئے نیں، آکھی دا چلو بارش ای پئی ہووے۔ او منجی تے پک جے نا ہن ایسے بہانے بارش نال۔ ہاں جناب، تہانوں اج اک نا نویں چیز وکھان لگا۔ ساڈے پنڈ میانے چک وچ اک موٹر وے بنی گئی تے اوہدا انٹرچینج تیار ہو رہیا اے، روڈ شوڈ، تے اوہ وکھانے آں جناب تہانوں۔ ایدھر آؤ۔ ہاں جی، اک روڈ ایہہ جا رہیا، ویکھیا جے نا، تے ایہہ دوسرا روڈ تہانوں جناب وکھانے آں۔ اک ایہہ روڈ جا رہیا تے ایتھوں آ کے ہو جاندا وی۔ ہاں جی، اک روڈ انج جاندا تے دوسرا روڈ انج جا رہیا، ویکھیا جے۔ تے اگے چلو۔ ہاں جی جناب، سوہنا کم ہویا۔ تے اگے وی آ کے you turn اے تے ایتھوں پے جاندا ٹیکسلے ول۔ ایہہ اتوں سی ہو کے you turn کر کے تے اسی جانا اے ایدھر نا سکردو والا روڈ سدھا۔ جس بندے سکردو جانا ہووے سدھا پے جے، تے جس بندے نے سوات والی سائیڈ تے پینا ہووے ایتھوں انج پے جے۔ ایہہ روڈ اودھر ای نکلے دا پرلی سائیڈ تے، ویکھیا اوس۔ تے ایہہ روڈ نے جناب، تے ایہہ اگے کم شروع اے۔ چوں پنجاں تک اگلا وزٹ کراواں گے، اس بعد پورا روڈ بنن دیا اتھے انشاءاللہ۔ او یار، کوئی بندے آکھن یار، پٹھے وڈھدا کونی بندہ۔ ساڈے پنڈوں انج پٹھے وڈھدے جے۔ ایہہ سڑکاں بنائی جاندے نیں، ایہہ روڈ۔ اللہ دے بندیو، تہاڈا کم اے پٹھے وڈھنا، تسی ایہہ گورنمنٹ والے کم پئے کردے او، وچ روڈ بنائی جاندے او، ایدھر کڈھی جاندے او، ایدھر کڈھی جاندے او۔ ہن بندہ کے کرے ایتھے؟ ویکھو رنگ برنگے روڈ۔ تے میں جانا سڑکے پانے آں، کدے جلدی ہو جاندے۔ ہن اسی پئے آں ایس سڑکے۔ ہاں جی، اگے اسی آئے او سڑکے، پچھلی سڑکے۔ او ساڈے، ہن اسی جاواں گے ایس سڑکے۔ ہاں جی، ایتھے آ گیا you turn. ہاں، سرگودھا تے آ ڈنگے نوں جاندا اے۔ اسی جاواں گے ڈنگے والی سائیڈ۔ ہاں جی، جناب مڑیاں تے میلہ لایا، بیٹھے نیں۔ ہاں جی، سناؤ کی حال اے؟ ٹھیک فٹ؟ ہاں مڑیا، سناؤ کی حال اے؟ بیٹھے او؟ الحمدللہ ٹھیک، تسی سناؤ؟ سنا جوانا۔ ٹھیک ٹھاک۔ اوہو، او ویکھیو نقصان ای نہ کرا لئیو۔ ہاں جی، اس نال پٹھے وڈھ آئے؟ چھا گیا کہ؟ واہ جی واہ۔ ٹھیک ہو گیا۔ تے پٹھے شٹھے ایہہ بتھیرے سانبھے جے۔ ہیں؟ پٹھے شٹھے بتھیرے سانبھے جے ایہہ۔ او ویکھیں ڈھویں نا۔ پٹھے ہے نہیں کوئی سامنا کے۔ او پٹھے ہے نہیں کوئی سامنا کے۔ پٹھے بے بہا نیں جی، پٹھیاں دا۔ ہاں جی، او جناب، ایہہ مڑے نے کبوتر رکھے نیں۔ ایہہ کبوتر نیں تن، تے ایہہ مڑا جا رہیا اے۔ اوئے ہیلو، اوئے گل سن ایدھر آ۔ کتھے جانی سرکار؟ تے اپنے کبوتراں دی کوئی نا خوبی دسو سانوں۔ ایہہ ریسر جے۔ اچھا۔ ایہہ سارا پنڈ شہر گاہ کے آندا۔ ہاں، سویرے اڈ جاندا۔ اچھا۔ ہاں۔ تے او جیہڑے دو رہ گئے نیں، انہاں دا کی؟ ایدھر آ نا۔ ایہہ تے ہو گیا ریسر۔ تے اوہنوں کی آکھدے او؟ او انجے اڈدے رہندے۔ نہیں جناب، ایہہ جیہڑا کالا اے نا، تے ایہہ جو روٹی the time ہوندا اے نا، تے اوہنوں اشارہ کردا نا تے گھا جاندا سدھا، تے ادھی روٹی شوٹی آ کے آندا اے۔ ہاں سرکار، چمبے دا کی کم اے، ایہہ وی دسو۔ چمبے دا کم اے، سویرے اڈ جانا، چک کے شامی لائی کے آ جانا۔ ہاں، نہیں، ایہہ دیکھو نا، جیہڑی اوہدی کرما ڈیوٹی لائی جی، او دسو۔ ڈیوٹی اے ایہہ کھان پین۔ کھان پین دی۔ ایہہ چنگی ڈیوٹی اے۔ ہیں؟ ادھر آ نا۔ آیو ریسر۔ ایہہ جناب چٹا ریسر اے۔ تے ایہہ جیہڑا کالا روٹی شوٹی دا پیغام شام دے کے آؤندا اے۔ جی ہاں جی، ہن جناب چاچے ہوری آ رہے نیں، میں کہیا ٹر چلیے نا۔ ایہہ نہ ہووے کہ لامبی نہ ہو جان۔ ہاں جی، او جناب ایہہ چاچے ہوری پہنچ آئے نیں۔ تے ہے بازار نیں تھوڑے، ہن دیکھو کے بندا اے۔ چاچا جی، کھوتی سدھی کرو۔ او سدھی کے کرنی کہ ہے بھائی، بندہ رکھیا ہاں۔ تے موج نال اپنا سکون نال ہن مارے کے لے جے، ہن بندہ ٹر کے سیاپے کے چڑھ گئے۔ او چاچا، سیاپا کاں دا؟ جی ہاں۔ کاں دا سیاپا اے؟ ہیں؟ اگے خیر میں بندہ رکھیا۔ بندہ رکھیا سی، بندے نہیں ہے۔ ہاں جناب، چاچے ہوری فل بازار نیں۔ او چاچا، ایہدے گرمی وی کونی، فیر توں کیوں بازار ایں؟ جان چڑھی اے ایتھے۔ او چاچا، ایہدے گرمی وی کونی ہے۔ آرام نال اپنا۔ آ سوندے ہے نا؟ سوندے۔ ہن اپنا سیاپے کے جان چڑھی اے۔ ہاں، سیاپے کے جان جناب چڑھ گئی۔ ہاں جناب، جے چاچے نال تھوڑا کوئی نہ کم کرنا پے جائے، چاچے ہوری گھر سر تے چک لیندے، حویلی سر تے چک لیندے، پتہ نہیں کی ہوندا نا، جے پہلی وار میں کم کر۔ مینوں تنگ نہ کر۔ او چاچا، کی ہوئی؟ یار، کی ہویا جی؟ مینوں غصہ نہ چڑھا، مینوں جدوں غصہ چڑھدا، پتہ میں اپنا غصہ نوں قابو نہیں کر سکدا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، چاچا، ہویا کی اے؟ ہویا کی اے؟ جی ہاں، مینوں تنگ نہ کر، میرا دل کردا میں تے کھلو کے روواں۔ او چاچا، توں رو نہ، توں ہس۔ رو نہ، میرا غصہ نہ چڑھا، جے مینوں غصہ چڑھدا، میں اپنے غصے نوں قابو نہیں کر سکدا۔ لو جی۔ آ جناب، نویں فلم پے گئی اے۔ جی ہاں۔ ایتھے مووی شروع ہو گئی، مووی۔ ٹھیک اے جناب، غصے تے قابو نہیں کر سکدے، کم ہی نہیں کر سکدے، غصے نوں قابو نہیں کر سکدے۔ یار، اک کم تے کرو نا، یا غصے نوں قابو کرو۔ ہائی میں بندہ رکھیا ہاں۔ بندہ رکھیا تے بندہ آپوں تسی ٹوریا کہ میں ٹوریا بندہ؟ توں ٹوریا، لیا جا کے ہن بندہ۔ اے وا نواں تماشا پے گیا۔ ہاں جناب، اسی یوٹیوب تے بہت زیادہ محنت کیتی اے تے ساڈا محنت دا پھل وی سانوں لبھ گیا جناب۔ تے اسی اج اک پراڈو دا تہانوں نا ریویو وکھان لگے آں۔ او چل گبھرو دا نا، نا، نا۔ ہاں جی جناب، ویڈیو دے چکر انہاں وچکار گوڈی پاڑ لی۔ پنج چھ واریاں ہی کیتا اے، کدی بت نکل گئی اے۔ تے میں چاچے ہوری کولے کھلو کے بازار ہوئے پئے نیں۔ او جلدی کر یار۔ بازار ہوئے پئے نیں۔ او بدل لگے آ۔ اے ماڑا ماڑا بدل لگے آ، تے پورا ماحول بنیا، پورا ماحول بنیا۔ ہاں جی جناب، پٹھے لے کے آ گئے شاہ ہوری، ویکھیا جے بیٹھے۔ او کرم والے ایتھے تے بیٹھے، میرے نال باہر جاندے کی ہو جانا اے؟ پیسے وی لبھ جانے، 50 روپے دینے ایہدے۔ چل آ چلیے، روٹی کھائیے، آ جا۔ ہاں جناب، پنڈ پہنچے آں ہن، تے ہن جا کے کرنے آں ناشتہ پانی، تے فیر اگوں تہانوں وکھانے آں کے نظام اے۔ ہاں جی جناب، ناشتہ پانی کر لیا تے ہن کدھرے جانا پے گیا شہر، تے او چلنے آں ڈنگے شہر ہن۔ اوتھے کم اے اک۔ یا اوتھے جناب ATM مارن لگے آں۔ پیسہ ہی پیسہ ہو گیا۔ ایہہ ATM اے جناب۔ ہن پتہ نہیں وچوں کوئی شے نکلنی اے کہ نہیں۔ ہاں جی، ایتھے وی ایہدی کوڈ لکھو۔ ہاں جی، ہن آہندی ویٹ کرو۔ ہاں جناب، پیسے کڈھا لئے۔ میں بڑا خوش ہو گیا۔ جناب، ڈنگے شہر وچ کھڑے آں، مین روڈ ہے، جی ٹی روڈ کھاریاں والا، منڈی والا۔ ہاں جی، منڈی نوں جاندا تے کھاریاں نوں جاندا۔ تے جناب، جیہڑے کم آئے، اوہ کم ہو گیا۔ تے ہن کوئی دل ہلکا پھلکا کرن تے بھکھ لگی اے۔ تے او کوئی شے کھانے پینے آں تے نالے تہانوں وکھانے آں کے کھانے آں۔ ہاں جی، آ جناب اک پیزے والا لبھا، ایتھے وڑنے آں۔ حساب کتاب ویکھنے آں نا کے وے۔ کیہڑی کیہڑی چیز جے؟ ہن ایتھے بہہ کے مورتاں ہی ویکھنیاں نیں۔ جے لکھے ہن انگلش وچ، مینوں تے کوئی سمجھ نہیں پئی آندی کے لکھے ہن۔ چلو، ہن وڑ تے آئے آں بھل بھلیکھے، ویکھو کے بندا اے۔ اینا ریٹ ویکھ کے کوئی چیز آکھنے آں۔ اینا چ کیہڑی چیز سستی، اوہ آکھنے آں۔ اے لو جناب، زنگر برگر دی کوئی سمجھ آئی، اوہ ہی آکھی اے۔ ہاں جناب، مینوں آہندے نیں ہور کوئی چیز دس۔ میں کہیا یار، جے کوئی آکھ لیا نا، میں بھل کے تے وڑ آیا، مینوں کوئی سمجھ نہیں پئی آندی۔ صرف اینی مینوں سمجھ آئی، زنگر برگر ہے وچ، اوہ لے آئی تے میری جان چھڈ۔ نہیں جناب۔ جی؟ بس ٹھیک ہے، مہربانی، شکریہ۔ ہاں جی، جناب برگر آ گیا۔ ہاں جی، میں جانا تے برگر جانا۔ ہاں جناب، برگر برگر کھائے آں۔ او جناب، ایڈے ایڈے برگر تے اسی 2 منٹاں چ پھنڈ پھنڈ سڑنے آں نا پینڈو۔ ساڈے اگے آ کے برگر نیں۔ تے جناب، اج دی ویڈیو ایتھے ہی ختم کرنے آں۔ تے صبح اگلی ویڈیو چ ملاں گے انشاءاللہ۔ اپنا خیال رکھیو۔